السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او؟ امید کرنے آں ٹھیک ہووو گے۔ ٹائم جناب صبح 7 وج گیا، ساری رات دی بارش لگی اے، کن من پورا موسم بنیا بڑا کمال دا۔ اگے جناب اسی پٹھے لین جانے 5:30، 6 وجے، تے اج صبح 6 وجے اٹھے آں، ویکھیا کن من لگی اے، بڑی خوشی ہوئی اے تے فیر سوں گئے آں۔ تے ہن جناب تقریباً 7:15 ہو گئے نیں، ہن اٹھے آں تے میں کہیا بدل کھلونا کونی، کوئی پٹھیاں شٹھیاں دا سوتر کر لئیے۔ تے کن من لگی اے جناب۔ ہاں جی، چیک کرو، منجیاں فل ہوئیاں پئیاں نیں۔ ہاں جی، ساری رات دی بارش لگی رہی اے۔ ہاں جی، چاچے دی ویکھو ہاں باہر۔ ہاں جی، مجھاں شجھاں بنھدے نیں پئے۔ ایہہ چیک کرو بارش۔ انج نہیں شاہ کالا اتوں پئی آندی ہاٹھ بن کے۔ ہاں جی، ہن جناب چلنے آں حویلی، ناشتہ پانی کر کے تے کوئی جا کے پٹھیاں شٹھیاں دا سوتر کرنے آں۔ مجھاں کے پٹھے پانے نیں نا، ویسے بھو وی نہیں کھاندیاں اج کل، ساون بھادرے بھو وی کھٹا ہو جاندا اے۔ اے لو جی، ایس ویلے جوان ساڈے مجھاں چو کے پئے آندے نیں۔ ویکھیا جے، چاچا وی مگر مگر۔ چاچے ساڈے نوں جناب بڑی سوڑ ہوندی اے۔ مینوں صبح صبح جگا، 5:30 وجے اٹھ کھلو، ٹائم 8 دا وج گیا، پٹھے لے آویے، توں ستے ایں۔ میں اٹھیا جناب 6 وجے، باہر نکلا، کن من لگی، میں بڑا خوش آں۔ میں کہیا کدے سارا دن لگی رہوے تے میں ستا رہواں، سکون نال چس مس لینے آں۔ تے ہن جناب سوں سوں کے اٹھے آں تے ٹائم تے 7:30 دا وج گیا۔ میں کہیا چلیے یار پٹھے لے آویے، ہن آپوں ناشتہ کرنا تے مجھاں نوں وی ناشتہ پانی کرانا ای کرانا اے۔ تے ہن جناب پہلے آپوں ناشتہ کرنے آں، فیر چلنے آں پٹھے لین۔ تے ہن ویکھنے آں کس طرح پٹھے آندے، کنا کو کھب اے، ہن کے ترتیب بننی اے۔ تے ساڈے نال جڑے رہیو، ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ ہن فی الحال تھلے چلنے آں، ناشتہ پانی کرنے آں تے بدل کھلوندا تے فیر باہر حویلی چلنے آں۔ او ٹر جا، ٹر جا بھلا وی اوئے۔ انج سارا رات بارش لگی رہی، ساری رات تقریباً بدل لگا رہیا۔ اے لو جی، بدل تیز ہو گیا تے کھوتی ایتھے کھلو رہی اے آ کے شیلف تھلے۔ او انہوں نے کہیا بارش واہوا تیز ہوئی اے۔ او کی مسئلہ بن گیا؟ اے لو جی، میں تے باہر چلا آیا، میں حویلی چلنا واں تے بارش تیز ہو گئی اے۔ فیر ہن میرے تے گھر ای ٹر چلنے آں، بدل کھلوندا فیر حویلی چلنے آں۔ اے لو جی، بارش کونی رکدی پئی، ٹائم پورے 10 دا وج گیا اے۔ ہاں جی، ایس ویلے چاچا عارف بیٹھے آ۔ ویکھیا چاچا عارف پٹھے لین جانا، ایہہ بدل واسطے بیٹھے آ۔ اسی جناب چھتڑی لے لئی اے، میں کہیا پل ول چلیے، اک پل دا نظارہ شارہ ویکھیے۔ ہاں، صحیح سنا۔ اس ٹائم جناب کوئی بندہ باہر نہیں نکلیا، سارے اندر وڑے نیں، سارے زمیندار اندر ستے نیں سکون نال، کیونکہ بارش لگی اے تے بارش پٹھے تے وڈھے نہیں جاندے۔ اونج ای تھلے کھب اے بارشاں وچ، تے اج تے اونج ای فیر بارش لگی اے۔ انج نا سوا فل ہو کے پیا آندا۔ ادھر جناب اللہ دتا ویکھو بارش پھردا پیا۔ ہاں احسان، سنا۔ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو سرکار؟ کدھر پھردے ہو پئے بارش وچ؟ کوئی نہیں جی، باہر بہہ بہہ کے دکان دے باہر آ گیا فیر۔ سوں جانا اے جھٹ۔ ستے سویرے اٹھے۔ اچھا۔ ارے کھوتا وی کھڑیا بارش ہی سکون نال۔ اے لو جی، اب بجلی چالو ہو گئی لگدا اے نا۔ ہاں؟ چالو کونی کیتی۔ اچھا، چالو کونی ہوئی؟ نا۔ صحیح ہو گیا۔ ایس ویلے جناب فیصل ددھ ہی پیا ہوندا اے۔ ددھ لینا۔ نہ، سڑی اے دودھ دی۔ ایس ویلے چا شفا ویکھو سوٹے سوٹا ماری جاندا۔ اے لو جی، ساڈے پنڈ محفل وی اے اج۔ ہاں جی، اے جناب 12 ربیع الاول دی رات نوں محفل اے، 26 اگست والے دن۔ محفل تے ضرور آویو جناب، تے لنگر دا وسیع انتظام اے۔ ہاں جی میاں صاحب، کیہڑا کیہڑا لنگر اے؟ لنگر بے تحاشا اے۔ اچھا، بے تحاشا۔ اس تے ساری دیہاڑ لنگر ہی ہونا اے۔ راتی 12 بجے تک۔ ہاں، ٹھیک ہو گیا، کھلا نظام اے لنگر والا، ہے۔ لنگر the tension. ماشاءاللہ۔ آیو جج دودھی۔ جناب۔ سناؤ، کیا حال اے؟ اوہ دتا نسدا جاندا جے فیر۔ چلو جی، بارش دا بڑا بہترین موسم اے۔ ایہہ دیکھو، بدل انجوائے کر رہے آں۔ پر ماڑا ایہہ تے چساں نیں اپنے پاکستان ملک دیاں، ویکھو۔ ایہہ سکون، پرسکون ماحول۔ واپسی the debt کدوں جے ہن؟ ہاں، واپسیاں لمیاں نیں ساڈیاں، کوئی پتہ نہیں، آزاد پنچھی آں جناب۔ اچھا۔ کدے وی اڈ سکنے آں، کدے وی آ سکنے آں، کوئی پتہ نہیں۔ ٹھیک اے۔ ہور سناؤ تسی میاں صاحب؟ تے نال کون آ جیہڑا واپس آیا جے؟ ہاں، نال مڑا آیا اک 50 دا۔ اچھا، اچھا۔ میں کہیا لاہور دا۔ 50 دا مڑا نال آیا۔ ایتکی جلدی آ گئے ہو واپس؟ جلدی جناب، اپنے ملک آنا چاہیدا۔ کئی پردیسی بھرا نیں اوتھے 2-2 سال، 4-4 سال ہو گئے نیں، اول 10-10 سال ہو گئے نیں اوتھے بیٹھے نیں۔ اپنے ملک آویا کرو، اپنے ماں پیو کول آویا کرو۔ 6 مہینیاں بعد تقریباً آونا چاہیدا بندے نوں، مہینہ وی سہی اے۔ ایتھے عوام ویکھی آ تے پاکستان دا ناں ہی نہیں لیندے، آہندے مہنگائی بڑی اے پاکستان وچ۔ اوہ پوری زندگی پیسہ نہیں جے کمانا اے، ہن اوتھے بیٹھے ہو، دیکھو ہاں۔ پیسہ ایتھے ہی رہیا رہنا۔ ملک آویا کرو، اپنے ماں پیو نوں ملیا کرو۔ کنے کو دیہاڑے رہ گئے جے ہن؟ چھٹی کتنی رہ گئی جے؟ چھٹی دا ایہہ کوئی پتہ نہیں اے۔ اچھا۔ اے لو جی، ٹائم 12:30 دا وج گیا، بارش ایہہ کونی رکی، کن من لگی اے۔ ایہہ چیک کرو، ایہہ کن من لگی پئی اے۔ ہاں جی، ویکھیا جے پھور لگی اے۔ اسی جناب پل توں ہو کے آ کے جھٹ کو اکھ وی لا لئی اے، تقریباً 11 وجے پل توں آیا، گھنٹہ ڈیڑھ سوں وی لیا۔ ہن چلے آں حویلی۔ تے میں کہیا کوئی واہنا کو پٹھے لے آویے، چوکھے نہ لے کے وی کوئی واہنا کو لے آویے، تے کیوں ایسے وچ کوئی بھو شو پا کے گزارا مزارا ہو جائے دا۔ ہن چلنے آں حویلی، اوتھے چاچے ہوری حویلی بیٹھے ہن، ستے ہونے نیں، سکون نال چساں لے رہے نیں، سرکار بارش لگی اے۔ ہن چلنے آں حویلی، اوتھوں جناب چاچے کولوں پچھنے آں کے ترتیب اے، پٹھے لیاونے نیں کہ نہیں لیاونے۔ واہد نوں وی نال لے آندا۔ میں کہیا چل پتر باہر چلیے، پٹھے وڈھیے، توں گھر ستے ایں۔ چاچے سکون نال ستے ہونے نیں، ویکھیو۔ آ چساں، آ چساں، ایہہ تے پوریاں چساں۔ او لے، او لے۔ ساہ چلدے نیں وے۔ ہاں سر۔ آئے کڑے ویلو سرکار، اٹھو کہ ہاں پٹھے لے آویے اک واہنا ڈیڑھ۔ بس۔ اج مینوں پتہ لگا۔ کہ؟ اج مینوں پتہ لگا۔ کی پتہ لگا؟ اچھا۔ پٹھے کے کرنے؟ سناؤ۔ ٹھیک ٹھاک۔ بدل لگیا پوا۔ کدھر گئے، لے آئے پٹھے؟ ہاں۔ نہ جی۔ ایہہ تے ایہہ پوندا پیا کوئی لے گیا۔ سرکار ہن کی کرنا، جانا لین کونی؟ اجے کی کھان لگا مڑیا۔ چاچے ہوتے ہیں۔ او چاچا کی کرنا پیا کرم والیا؟ ہیں کہ جھورنا ای اے پیا لو۔ اوئے اگے پٹھیاں والے پھردے۔ لو جی، آخر کار اسی پٹھے لین ٹر ای چلے آں، کیوں اسی صبح دے بیٹھے آں، پٹھیاں the wait کرنے آں، بارش دا نال ویٹ کر رہے آں، کھلووے دی تے جائے دی۔ ہن بدل ایسی اے، پھور لگی اے۔ ہن چلنے آں، کوئی تھوڑے باہلے لے آونے، واہنا ڈیڑھ لے آونے، گزارا مزارا بھو شو پا کے، اکھاں شکھاں چبھا کے نا حاجی صاحب دیاں وی اپنا نظام چلا لینے آں۔ ہن بوٹ اسی پا لئے، کوئی کھب اوتھے بہت زیادہ اے نا، کھب ہونا اے، اس واسطے بوٹ شوٹ پائیے۔ اک جھاڑ لئیے نا، سر وچ کیڑا پتنگا ہوندا۔ ایہہ اے نا۔ ہاں جی، چیک کرو، بوٹ پے گئے۔ ویکھیا جے، کدے پایا کسے بوٹ اج تک؟ ہن کوئی رولا نہیں کھوبے وچ۔ آئی جا میرا ڈی۔ آئی جا۔ چاچا یار، سلوار لے کے۔ جا کھوتی لے کے۔ چاچا آ گیا ہو کے۔ کھوتی لے کے آ یار۔ چلنے تے گوانڈ نے کھوتی لے کے آئیے، صحیح اے۔ ہن چاچے دا کم اے صرف ڈھونا۔ اللہ دے بندے، ویکھو دودھ دی گھر آ گئے نیں، اسی ایہہ ہن پٹھے لین چلے آں۔ اسی جناب ایہہ پٹھے نہیں آندے تے دودھ دی دودھ ویچ کے گھر وی آ گئے۔ آہ ویکھ لے ساڈے حال۔ اے لو جی، چاچے وی بوٹ پا لئے نیں، جاگر اے۔ چاچا، تیرے کول چکی جان دے۔ ہیں؟ چاچا، اونج نہیں پا کے ٹرن ہوندا، کھوبے چ کی بنے دا۔ اے لو جی، چاچو جان نے بوٹ پا لئے نیں وڈے اپنے نال۔ تے ہن ٹرن ہوندا نہیں پیا، کھڑپ کھڑپ پیا ہوندا اے۔ پائے تے کھڑپ کھڑپ آواز پئی آندی اے تہانوں۔ کھڑپ کھڑپ سن کے تہانوں میں اک ہور گل سنان لگا۔ اک پنڈ نا اک نا شامی چور نے چوری کیتی تے پنڈ وچ گیا دکان تے، اوہنے دکان لٹی تے دکان شان دے وچ وڑیا، سامان شان پئے کڈھے تے اوہناں گھر دیاں نوں جاگ آ گئی تے اوہناں رولا پا دتا، چور، چور، چور۔ تے چور نے پائے آ جاگر وڈے بوٹ جکن اسی پائے نیں، ویکھیا جے ایہہ بوٹ۔ ہاں جی، اوہ جناب جیہڑی گلی جاندا، دڑپ، دڑپ، دڑپ۔ تے اینج تے جناب ساریاں نوں پتہ لگ جاندا، فلانی گلی پیا جاندا تے اس گلی آواز پئی آندی اے دڑپ دڑپ دی، دڑپ دی۔ تے ایہہ حساب اے ساڈے نال ہویا اے، اسی پائے تے دڑپ دڑپ ہی لائی اے۔ ہاں جی، پائے دا حال چیک کرو، ہتھوں کھوتی لنگھے دی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، انج بہت زیادہ چکڑ اے ایتھے۔ جناب، ایہہ ٹائر کامیاب نیں۔ آہ گورنمنٹ پرائمری سکول چک میانہ۔ چک میانہ، شاید۔ چک میانہ۔ چاچا، نہیں پیا ٹرن ہوندا۔ اسی تو آ تے گیا۔ چاچا، کدے ڈھولک پائی ہووے نا فوجی۔ ایویں فوجی بینڈ بنے آں میں تے چاچا، ویکھیا جے۔ کوئی نہ، ایہہ تے بوٹ فوجی بینڈاں پائی ہوندے نیں، لمے لمے، اچے اچے۔ اج تے پورے فوجی بینڈ بنے آں۔ ہن اسی سامان وی لے لینا، ڈھول لے لینا، توتنی لے لینی، اسی سیزن لائیے۔ ہاں چاچا، ویکھیں کوئی ٹائر سلپ نہیں ہوندا، بے شک انج کھلے جھاک آوو وچوں سی۔ ہاں، نہیں ہون لگے سلپ۔ ہاں جی، ویکھو چکڑ دے وچوں گڈی بھجدی اے پئی کہ۔ ہاں جی، چیک کرو ہاں، ایتھے کوئی سلپنگ والی گل ای نہیں بابا جی۔ ہاں؟ میں کہیا وچوں چکڑ دے۔ ٹیسٹ ہو جان دے۔ چاچا، ایدھر آ کے اک ویکھ نا، مطلب سلپ تے نہیں ہوندے۔ ہاں چاچا، اتھوں لنگھ سینٹر وچ۔ اوئے چل لنگھ اتھوں۔ اے لو جی، اگوں بندے پٹھے لے کے آ رہے نیں، اسی ایہہ جا رہے آں۔ ایدھر جناب قاضی پٹھے وی لے آئے، اسی ایہہ ہن پئے جانے آں۔ انج گل اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او؟ لے آئے او پٹھے؟ جا۔ اچھا، آ گئے، اوکے۔ ہیں؟ کیہڑا غلام حیدر؟ چاچا پیدا غلام حیدر ماجھی نے پٹھے وڈھ آندے۔ ایہہ کون اے؟ اوہ پتہ اے کون اے، پیدا چاچا غلام حیدر پٹھے لے آیا۔ اوہ غلام حیدر دی بڑی ہمت اے۔ ایہہ جناب اے، قاضی اے تے اپنے مولوی دلاور صاحب نیں، پربت والے محلے والے۔ ہاں جی، اوہناں دے صاحبزادے نیں۔ اوہ چاچے غلام حیدر ماچھی بنا چھڈیا قاضی نوں۔ ہاں جی، راہ تقریباً جناب سارے ای خراب اے، کوئی حال نہیں اے۔ بارش ای ویکھیا جے، بندے ریڑھیاں لے کے آندے نیں تے سارا راہ خراب ہو گیا۔ اے لو جی، پٹھیاں دے اسی کولے پہنچے آں۔ پٹھیاں پانی چیک کرو، واہ پانی اے۔ ہاں جی، اوہ جناب اے میرا جگہ جی، میرا۔ ہاں جی، ایتھے حالانکہ پانی نہیں کھلوندا اے۔ تے ساری رات جناب بارش لگی رہی، ہن فیر بارش شروع ہو گئی اے۔ ہاں جی، چیک کرو، بدل لگیا، پھور نظر آ رہی اے تہانوں۔ ہاں جی، ہن تے چنگی تیز بارش ہو گئی اے۔ اسی جناب ہن پٹھے وڈھنے نیں، پٹھے وڈھنا کم اج بہت اوکھا اے، پر کوئی گل نہیں، وڈھنے تے آنے نا ہن۔ ایہہ چیک کرو۔ ایہدے نال یورپ ای ٹھیک اے، اوتھے سکون نال سونا اے، اپنے نیندراں شیندراں پوریاں کرنیاں۔ اور صبح اٹھنا اے، ناشتہ کرنا اے، فیر سوں جانا اے۔ شامی اٹھ کے باہر نکل جانا اے۔ ایتھے جناب بہت زیادہ۔ اوہ نا چاچے کال کیتی، آہندا یار پٹھے نہیں وڈھیندے ہن، ساون بھادرا لگے آ تے آ جا۔ میں فیر ٹکٹ لتھی، میں کہیا چلو اسی وی جا کے کھوبے ای بنے آں اوتھے۔ اے لو جی، اسی آہ پٹھے پئے وڈھنے آں، واہنا کو پٹھے وڈھ چھڑے نیں۔ ہاں جی، ہور جناب پسینہ چیک کرو، بارش دے وچ پسینہ وی آ جاندا بندیاں نوں۔ ایہہ ویکھیا جی، اوہ پسینہ واہ واہ آیا، تھلے کھوبا بہت زیادہ اے۔ ہاں جی، اور چاچے نوں سکون نال بہایا۔ میں کہیا چاچا توں بنے تے بہہ کے ویکھی جا تے پٹھے ویکھیں کس طرح وڈھیندے۔ اوہ نا چاچے نوں سکون ای نہیں آندا گھر۔ چاچا تے میں تہاڈے نال باہر جانا ای جانا اے، بے شک اوتھے بنے تے مینوں بہائی رکھو۔ اسی آہنے چل آ جا یار، وڈیرا بندہ نال چنگا ہوندا، کوئی متاں شتاں ای پیا دے بہہ کے۔ تے میں چیڑی نے نا میرا تراہ کڈھ چھڑیا، میں کہیا سپ ہووے دا۔ ایہہ چیڑی ویکھیا جے، پتہ نہیں کی کھاندی اے پئی۔ اسی جناب واہنا پٹھیاں دا وڈھ چھڑیا تے واہنا اک ہور وڈھنا۔ چاچا جی کھوتی لے کے نہیں آیا کرو، ویکھ لو۔ ادھا گھنٹہ تقریباً پکا ہو گیا، چاچا جی گھر ستے آ، کیونکہ ویسے کن من لگی اے۔ چاچے آہنا بدل کھلو لے تاں میں جانا اے۔ اسی ہن وڈھنے آں تے اسی وڈھ کے بہنا اے تے چاچے آونا، اوہنوں لد کے وی دینے نیں صحیح دو پھیرے، تاں اسی گھر جانا اے۔ چل بابا، وڈھی جا، وڈھی جا، تھلے کھوبا بہت زیادہ ویکھیا جے۔ ہاں جی، ایتھوں بندہ خالی نہیں ٹر سکدا۔ تے چاچا دا میں پٹھے وڈھنے نیں۔ چاچا چس لے بہہ کے، تینوں آکھیا گھر یار وی، چاچا بھجیا ساڈے مگر۔ ہن ایتھے بنے تے بہہ رہیا بارش وچ۔ شاباش۔ کم بڑا اوکھا، پر کوئی گل نہیں جٹا، کراں گے۔ او شامی ددھ وی پینا اے، تاں کرنا، نہیں کونی کونی کرنا اے۔ اے لو جی، پٹھے وڈھ کے حویلی اسی پہنچ آئے آں۔ ہاں جی لالا جی، دھووو ہاں اک مینوں صاف کرو۔ ایہہ صفائی ہو رہی اے میری۔ گڈی دی صفائی ہو رہی۔ ٹھیک ہو گیا۔ صحیح ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ اے لو جی، گڈی صاف ستھری کر چھڑی نیں۔ اوہ صبح صبح گڈی کڈھدے نیں، اوہ سدھے گدال وچ۔ اے لو، لالے تے آزاد ہو گئے نیں نا۔ مار چھڑیا نا کھبے چ ایتھے لالے میرے نوں، اوہ چاچے بشر نے۔ اوہ بچ گئے نیں۔ اوئے، اوئے چاچا، نہ قسم نہ پائیں ایویں اوہدے کپڑے بھینے جے۔ کپڑے بھین، اوہ شاہ دا دفتر بیٹھے آ جوڑا لا کے۔ شاہ ہوری بڈے۔ اوہ چاچا بازار ہے، پتہ نہیں کی کیتی آ چاچے۔ ہلا ویہلے نیں تاں۔ آ گیا امب لین۔ اچھا۔ حقیقت گل اے۔ اچھا۔ ایہہ ٹل اے، ٹل اے۔ اوہ ہن ویہلے نیں تاں ٹل ماردے نیں پئے۔ اوہ ہن دو روٹیاں صبح، دو روٹیاں دیہاڑی، دو روٹیاں شامی۔ ٹل اے۔ آ یار، 2 وجے ہیگا میں کہ 2 وجے میں آکھاں کہ پورا کرو، پانی پاواں جے آرام نال۔ نہ، توں مہربانی کر، توں جا نا۔ ادھر دیو لالا جی، انہاں نوں دیو نا، ادھر دیو لالا جی، تہانوں دیو نا۔ آپوں پا لو۔ پیپا کے جگہ تہاڈا پانی بندا ہی نہیں ہے۔ اوئے کھوتی دے ہوٹے لے لے کے سر۔ اچھا، ایہہ ویکھدا توں سچ اے، ویکھدا توں صحیح اے، اوہ تے بھروسہ کرنا کی چکر؟ اوہ چھڈ توں ایہدیاں گلاں۔ اوئے نا چاچا بندہ ٹھیک اے، چاچا جیہڑی گل کردا ٹھیک کردا۔ اوئے ایہدیاں چھڈ گلاں دے۔ بندہ نہیں خطرناک۔ میں رہنا، توں آکھیا کوئی لے کے آنی۔ میں کوئی اچھا، ویکھ، ویکھ، ویکھ۔ اے میں تینوں دس چھڑاں۔ اے لو جی، پٹھے شٹھے لا کے آ کے نہاتے دھوتے آں، کپڑے شپڑے دھوتے نیں تے اج دی ویڈیو میرے تے اتھے ختم کرنے۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔ او شکر میرا واہوا لگا اے۔